زمان عزت مند اور اخلاص دے اور رب العالمین رضا دا او کم عمل کی چی اخلاصی اللہ جل شانہ تدغ عمل دیر زیاد پسندی دے دیو جبان دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی توبہ للمخلصین خوشحالی دے بھی دے اخلاص کون کو دپارا یعنی دے اخلاص کو جبان دے رب العالمین لولی فتنی چکم دے اللہ ختمی زمان عزت مندو یو صحابی دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تپوس کے مل ایمان اللہ نبی ایمان سے شہرے نبی علیہ السلام کو فرمائے قال الاخلاص یعنی دے ایمان نم دے اخلاص دے یہ وجہ نما عدت مندو فرمائی اخلاص ابو اللہ سے سمرقندی رحمت اللہ علیہ نے چاہتا پوسو کو وہ اخلاص ستا ہوئی ابو اللہ سے سمرقندی رحمت اللہ علیہ وہ دو فرمائے یو شنکے دے واقع بغر کی کھڑے ہوئے دی ساتھی او دمانزر کے مراشی اس سوق دلت دنشتا او دا شنکے ودری کی الازان ہوئی او دا ازان نفس چکم دے بے منظر ودی ودری کی خبر مزو کی دا چاہ دا صفت تمانا کی زکر دا بطو زناور دی گڑی ویزی دی ویدی دی اخلاص ہوئی یہ وجہ میں دماغیت کندو اللہ رب العالمین فرمائی وما امروا الا ليعبدوا الله مخلصین له الدین وذلك الدین القیم اخلاص حکم اللہ کرے دے ذکر اخلاص دین ویلے کی کہ مضبوط دین دا دین مضبوط جگم دے حصہ دا دیو جب نے فرمائی کنا دا قیامت کو رضبان دے ہر عمل کو زنداری کہ بکم عمل کی اخلاص جیسے ہوئی اللہ نے منتے اخلاص نصیب کی دیو جب نے منگو تا سوچو فکر ہو کنا کلچی دا یسرے دکاندار نا سودا اخلی ورطوئی جو ہمارا خق والا ہے والا سیزرا کا یعنی بیکارا والا ہے والا خق والا ہے والا در قشن کا رب العالمین دا خپل بندنا دا ہر عمل بارکی اخلاص اللہ واری یعنی ہر عمل کی بائی کی اخلاصی دا اللہ بنسبہ نے بہتر والا ہے دا دیو جب علماء عدد کندو کمون زکاة ورکو صدقی یا تردی چی موز